الرجيم بسم الله الرحمن الرحيم ام حسبتم ان تدخلوا الجنة ولما يأتكم مثل الذين خلوا من قبلكم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله آواز کھولو ذرا الا ان نصر اللہ قریب۔ سامعین محترم، اللہ سبحانہ وتعالی دی عظیم الشان عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام نو میں اس وقت خطبہ جمعہ دے اندر تلاوت کیتا ہے، اللہ رب رحمان دے مقدس قرآن دا دوسرا سپارہ سورۃ دا نام سورہ بقرہ۔ اس مقام عظیم الشان نو میرے اور تواڈے خالق و مالک نے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے مکہ معظمہ وچ نازل فرمایا۔ احباب حاضرین، اج دا خطبہ جمعہ جو کہ 30 جولائی 2026 نو 31 جولائی 2026 نو فاروق آباد شہر دے اندر اس ڈوگراں والی مسجد دے اندر انعقاد پذیر ہے۔ اللہ میری حاضری تساں تمام دی تشریف آوری قبول فرما کے ذریعہ نجات بنا دے۔ جیڑا مقام میں تلاوت کیتا ہے اے دے نازل ہون دا پس منظر پیش منظر اے وے کہ میرے اور تواڈے آقا جناب محمد الرسول اللہ جنی محبت جنی عقیدت جنہ پیار او دا ثبوت دیندیاں درود دی آواز آنی چاہیے
درود پڑھن نال گناہ نہیں ہوئے گا، عملاں وچ اضافہ ہوئے گا، نیکیاں وچ اضافہ ہوئے گا، رب دیاں رحمتاں بے شمار نازل ہون گیاں۔ المختصر الترغیب و ترہیب دی روایت ہے کہ جیڑا بندہ ایک دفعہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے ایک مرتبہ درود پڑھ دے، اللہ او دے اتے اپنیاں 70 رحمتاں نازل کر دے۔ فاروق آبادیو اہل حدیث دی یعنی اہل توحید دی پہچان ہی دو گلاں تو ہوندی ہے، ایک قرآن سن دے تے سبحان اللہ، نبی پاک دا نام سن دے تے صلی اللہ، تھوڑا جہا ہور زور لا لو، صلی اللہ علیہ وسلم اے دی زبان تو نکل دے۔ اے ٹھیک ہے، انسان ہون دے ناتے نال اولاد دی محبت ہر دل وچ موجود، اے فطرتی محبت ہے، اے دا کوئی انکار کر سکتا نہیں، لیکن اے دا مطلب اے نہیں کہ صدمہ آئے تو بندہ اللہ کا ذکر بھول جائے، صدمہ آئے تو بندہ اللہ دی یاد بھول جائے۔ میری زبان تو نکلیا ایک ایک جملہ، انہوں اپنے دلاں دیاں تختیاں تے لکھ کے لے جایا جائے، اور یہ دعا بھی کرے آجے کہ اللہ انہاں گلاں تے سانو ثابت قدم بھی رکھے۔ میرے بھائی، اے آیت نازل ادوں ہوئی مکے دے اندر، میں دیکھنا کدی توجہ، میرے آقا بیت اللہ دی دیوار دی چھائے، اس چھاں وچ ستے، آقا ستے، ایک صحابی حضرت خباب رضی اللہ تعالی عنہ میرے آقا دے قدمہ وال آ کے بہ گئے، اور آقا نو آ کے جگایا نہیں، آقا دے جاگن دا انتظار کر دینے، آپ دے بیدار ہون دا انتظار کر رہے۔ جدوں میرے آقا دی اکھ مبارک کھلی، آقا نیند تو بیدار ہوئے، کدی رب نو بھی نیند آئی ہے؟ عقیدے والا بولے گا، لا تأخذہ سنۃ ولا نوم، میرا داتا اوے جنوں کدی اونگ بھی آئی نہیں۔ آقا بیدار ہوئے، صحابی وال نظر پئی، دیکھے بڑا غمگین بیٹھے، آقا فرماندے نے پیاریا
کیوں پریشان بیٹھا ہے؟ خیر تے ہے؟ عرض کرتا ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آقا اللہ دی توحید منی، لفظ ملگاؤ، اللہ دی توحید منی، تہاڈی رسالت منی۔ آقا اودوں دے دکھ بڑے آ رہے ہیں، ازمائشاں بڑیاں آ رہی ہیں، امتحان بڑے آ رہے ہیں، مکے والے ظلم و ستم بڑے کر رہے ہیں، آئے دن نمے تو نما دکھ دے رہے۔ سونیا یہ چیز اسی کنی کو دیر برداشت کرا؟ یہ ہوئی سوال اج بھی لوگ اپنے خطیب کو لو، اپنے امام کو لو، اپنے قاری صاحب کو لو، اپنے مولوی صاحب کو لو، یہ سوال کرتے نظر آؤندے کہ مولوی جی نمازاں بھی پڑھنے ہیں، روزے بھی رکھنے ہیں، صدقہ خیرات بھی کرنے ہیں، نفل نوافل بھی پڑھنے ہیں، تے ساڈے اوتے بھی دکھ بڑے آندے نے، انہاں چیزاں دے باوجود آندے، یہ کنی کو دیر میں ہوئے گا؟ جدو صحابی نے یہ سوال کیتا، عرشہ تو آواز آندی ہے جبریل جی رب جلیل، فرمایا جلدی کر میرے محبوب کل پہنچ، میرا قرآن لے کے تے میرے نبی نو کہہ دے اے میرے سونے محبوبہ اپنے صحابیاں نو تے قیامت تک دے آن والے تمام مسلماناں نو میرا پیغام دے دے کہ او ایمان والے ہو، کیا اتنی جلدی پریشان ہو گئے ہو، اتنی جلدی ہمت ہار گئے ہو، اتنی جلدی دل شکستہ ہو گئے ہو کہ اے ازمائشاں ساڈے جوگیاں رہ گئیاں نے۔ وَلَمَّا يَأْتِكُمْ مَثَلُ الَّذِينَ خَلَوْا مِنْ قَبْلِكُمْ، میرے سونیا انہاں مومناں نو کہہ دے، لفظ میں کی بولے ہے؟ مومن بولے گا، مومناں نو آگاہ کر دے، او ایمان والے ہو، کیا اتنی جلدی دل چھڑ گئے ہو؟ اجے تے تواڈے تے او ویلا آیا ہی نہیں، اجے تواڈے اُتے او امتحان آیا ہی نہیں، اجے تواڈے اُتے او ازمائشاں آئیاں ہی نہیں، اجے تواڈے اُتے او دکھ آئے ہی نہیں جیڑے تواڈے تو پہلے مسلمان گزرے نے۔ ہر نبی دے منن والا مسلمان ہوندا سی، عقیدہ اے بنایا ہے ہر نبی دا، نبی تے ایمان لیاون والا کون سی؟ اے دین اسلام شروع تو میں اج نہیں، دین اسلام شروع تو تے جیڑا نبی دا کلمہ پڑھ کے مسلمان ہو جاندہ سی، ایمان لے آندا سی، اس اپنے نبی تے
او مومن بن جاتا سی۔ اور میرے نبی دیو یارو مستہم الباساء والضراء وزلزلوا، جڑے تواڈے تو پہلے گزرے نے نا انہاں نو اللہ نے اینا ہلایا، اینا انہاں نو ازمایا۔ زلزلو جویں زلزلہ ہوندا ہے، زلزلہ ہوندا ہے تے ہر بندے دی دوڑ لگ جاندی۔ اللہ آندے نے میں انہاں نو اینا ازمایا حتی یقول الرسول، حتیٰ کہ کئی میرے رسول بھی۔ فاروق آبادیہ رب واسطے توجہ میرے ور رکھی، اللہ دی قسم ہے جے گل دل تے لکھ کے لے جائے گا نا تے کدی ازمائش آ جائے، پہلی گل اے وے کہ اللہ ازمائشہ تو بچائے۔ ازمائش بڑی سخت چیز ہے کہ جے آ جائے تے پھر اللہ او دے تے ثابت قدم رکھے۔ حتیٰ کہ اللہ دے کئی نبی بھی، ہر رسول نبی ہوندا ہے لیکن ہر نبی رسول نہیں ہوندا۔ 1.25 لاکھ نبیاں وچوں 313 رسول سن، پر نبی کنے سن؟ 1 لاکھ کم و پیش 25,000۔ اللہ دے کئی رسول بھی، رسول دا درجہ اونچا ہے۔ والذین معہ متی نصر اللہ، حتیٰ کہ کئی رسول بھی تو انہاں رسولہ دے ماہو یعنی ساتھی صحابی ایک گل کہن تے مجبور ہو گئے کہ اللہ دی مدد کدوں آئے، اللہ دی نصرت کدوں آئے، اللہ دی رحمت کدوں آئے۔ الا ان نصر اللہ قریب، الا خبردار، خبردار دل نہ چھڑیا جے، اللہ دی مدد بڑی قریب ہے، اللہ دی نصرت بڑی قریب ہے، اللہ دی رحمت بڑی قریب ہے۔ اور اگلی گل ایمان والے ہو، سب تو زیادہ امتحان ہوندے نے نبیاں، اس تو بعد امتحان ہوندے نے نبی دے یاراں، اس تو بعد امتحان ہوندے نے جنہ کسے دا ایمان ہوئے گا انہیں، جنہ کسے دا ایمان مضبوط ہوئے گا انہیں او دے امتحان بہتے ہون، تے جنہ امتحان وچ کامیاب ہوئے گا انہیں او دے درجے بلند ہون۔ آکھو گے حجی دی دلیل کی ہے؟ یہ دی دلیل اے وے اللہ دا ایک نبی ہے، نبی دا نام ہے جناب ایوب علیہ السلام، جی دی زبان ہے کہہ دے علیہ السلام۔ اللہ نے مال بھی بڑا دیتا ہے، اللہ نے دولت بھی بڑی دیتی ہے،
اللہ نے نوکر چاکر بھی بڑے دیتے نے، مال ڈنگر بھی بڑے دیتے نے، تے نبی دیاں 4 بیویاں نے، تے نبی دے 8 بیٹے نے۔ سبحان اللہ۔ شیطان ایک گل ویکھ کے نا تے سڑ گیا۔ شیطان اس گل تو سڑ گیا، آندا اللہ اے ایوب تینوں یاد تاں کردا ہے، ایدے کول مال بڑا ہے، ایدے کول دولت بڑی ہے، ایدے کول پتر بڑے نے، ایدیاں ازواج بیویاں بڑیاں نے۔ اللہ ایدے کولو ایک کھو ہاں تے میں پھر وینا تینوں کیویں یاد کر۔ سبحان اللہ۔ اینے جدو جنت چوں اے لانتی نکلیا، رب دی نافرمانی کرن دی وجہ سے، انی انذرنی الی یوم یبعثون، آندا اللہ منوں تے کڈ دتا ہے، آخر میں دنیا تے جانا ہے، میں کوئی اپنے یار بیلی ساتھی بھی بنانے نے، اللہ منوں مہلت دے، فرمایا جا مہلت قیامت تک، الی یوم الدین، قیامت تک واسطے تینوں مہلت کرے گا کی رب نو پہلا پتہ ہے، رب نو پہلے ہی پتہ ہے، پر اللہ نے یہ منہ اخوایا کیوں تینوں منوں دسن واسطے۔ انہیں آکھے اللہ میں تیرے بندیاں دا راہ مل کے بواں گا تے کی کراں گا، کدی انہاں دے سجیوں آواں گا، کدی کھبیوں آواں گا، کدی اگوں آواں گا، کدی پچھوں آواں گا، تیرے بندیاں نو گمراہ کرن دی کوشش کراں گا۔ آواز ہوندی ہے او ابلیسا جیڑے میرے بندے ہون گے او تیرے ہو سکدے نہیں ہو سکتے، وہ تیرے نہیں ہو سکتے۔ اللہ نے آکھا کیا بولتا نے تیرے سنا گیا، آکھے نے کی چے اللہ دے کول مال کھو ہاں پھر میں تینوں کیویں یاد کر۔ اللہ نے آکھیا جا تینوں اجازت ہے جا جو مرضی کر۔ یہ نے کی کیتا، جلدی سپیکر تے چلا۔ حضرت ایوب علیہ السلام دے 8 بیٹے، ذرا بولو کنے؟ 8 بیٹے۔ یہ بھی نال بولو بیٹے کون دین والا ہے؟ اللہ۔ تے واپس لین والا بھی اللہ۔ تے دین تے آئے انہوں کو دب نہیں سکتا، تے جدو واپس لین تے آئے ذرا کیتے والا بولے نا، جدو واپس لین تے آئے میں لفظ پہلا بولے ہے دین والا بھی اللہ، واپس لین والا بھی اللہ۔ ساڈے لوکاں دا حال ہے وے جدو بندہ جیوندا ہے نا اودوں فلانے دے تفیلوں نے، فلانے دے تفیلوں نے، فلانے دے فیضوں نے، فلانے دے تفیلوں نے، تے جدو فوت ہو جاندا ہے اے جی ہن اللہ دی رضا۔ اور فاروق آبادی عقیدے تے غور کر، عقیدے تے جدو وہ تندرست پھردا ہے وہ تو فلانے دی مدد ہے، یہ فلانے دے تفیلوں میں، اے فلانے دے فیض نال
تے جدو سال نکل جاتے نے ادو اللہ دی ہن منی یا پہلا کیوں نہیں مرتا اس گل تے او جدو جوندا ادو دوسرے دے پلے دوسرے دے تفیلو کہ جدو وہ کردا یا تا وفاکم جدو موت دیندا تانوں ادو بھابی تے آندا ہی اللہ دی قضا اللہ دی قضا جیڑا غیراں دی مدد منگدا ہے زندگی وچ جیوندیاں جدو یہ بندہ فوت ہو جاندا ہے ادو او بھی اعلان کردا ہے گل سمجھ آئی کہ پہلی بھی گئی زندیاں غیراں دی مدد غیراں دا طفیل جدو پھٹے تے پہ جاندا ہے ادو ہدایت نہیں کردا او سوچ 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 ذرا ایس گل تے تیری نجات ہونی ہے جیوندیاں بھی کدی مرضی کدی رضا اللہ دی مرن دے بعد بھی کدی قضا اللہ دی ادو مننا قضاء الہی تے زندگی وچ کیوں نہیں مندا رضا الہی اللہ تینوں سمجھ عطا کرے گل میری دی سمجھ آ گئی موت دا بھی مالک اللہ زندگی دا مالک بھی نفع نقصان دا مالک بھی پتر دے کے اجے دنیا تے آندا ہے ایک سال لیندا ہے بقول یزدانی شہید دے رحمت اللہ علیہ ایک چیخ مارد ہے یعنی ایک کہنتی دیند ہے تے رب نو پیارا ہو جاندہ ہے تے کئی اجے ماں دا دودھ پینا سکھ دینے تے موت دا پیغام آ جاندہ ہے کئی اجے نٹھن پجن لگ دینے امی امی ابو ابو پکارنا سکھ دینے تے موت دا پیغام آ جاندہ ہے کئی اجے جوانیاں چے قدم رکھ دینے تے موت دا پیغام آ جاندہ ہے اور فاروق آبادیہ گل نوٹ کر اللہ دی قسم ہے تیرا دشمن نہیں تیرا خیر خامہ تیرے عقیدے نو صحیح کرنا چاہنا کہ نفع دے وے نقصان دے وے تے کون اللہ اپنے آنو ازماندہ ہے اے میرے جمعہ دا عنوانی اللہ ازماندہ ہے کنانو اللہ اعلیٰ بولے گا اللہ ازماندہ ہے کنانو اللہ اعلیٰ بولے نا اللہ ازماندہ ہے اپنے آنو وہ بچپن وچ ازمال ہے جوانی کے ازمال ہے بڑھاپے کے ازمال ہے اگر نئی گل سمجھ آئی اللہ کا ایک نبی یہ صرف نبی نہیں جد الانبیاء جد الانبیاء نبیاں دا سردار نہیں نبیاں دا باپ اسی پنجابی چیانیاں تیری جد کی تیرا دادا پردادا کون ہے حضرت ابراہیم علیہ السلام اللہ نے دو پتر دیتے ایک دا نا اسماعیل ایک دا نا اسحاق اللہ نے اسحاق علیہ السلام دی نسل وچوں 80,000 نبی پیدا کیتا تے اسماعیل دی نسل وچوں کلا آمنہ دا لال پیدا کیتا ہن مینوں جواب دینا ہے اللہ دا نبی خلیل اجے دنیا تے آیا نہیں سی اینو آن تو روکن دے
چارے کیتے گئے پیدا ہون تو پہلا انہاں نو نہ جمن دے منصوبے بنائے گئے بچپن وچ بھی امتحان پیدا ہوندیاں امتحان جوانی چڑھدیاں امتحان نبوت ملی امتحان اگ چ سٹیا امتحان اگ چو نکلے اللہ دے راہ چ ہجرت کیتی وہ بھی امتحان پھر اللہ کے دعا کیتی اللہ ان پتر دے دے تے پتر ملیا 85 سال دی عمر وچ حافظ عبداللہ شیخو پوری رحمت اللہ علیہ بھابیو تواڈے کولوں تے رحمت اللہ علیہ بھی نہیں نکلدی رحمت اللہ علیہ وہ آندے ہوندے سن لوکی میٹھا شرک ویچ دے میٹھا شرک اے میٹھا شرک کی ہے کہ اللہ نے اپنے خاص خاص بندیاں نو بھی اختیار یہ گل سن ہو سر مارو زبانوں نہ بولے آنے سن ہو اللہ نے اپنے خاص خاص بندیاں نو بھی کچھ اختیار دیتے انہیں ایمان نہ بولی اس وقت نبی ابراہیم نالوں بھی ود کو اللہ دا خاص ہے سی نہیں آواز آئی ہے جی اور نبی ابراہیم نالوں ود بھی کو اللہ دا خاص ہے سی نہیں بیویاں دو نے اولاد کوئی نہیں تے دعا منگی اللہ پتر دے دے اللہ پتر دے تے نیک دے اور جدو منگنا ہے رب کولو نیک منگنا ہے فرما بردار منگنا ہے اللہ نے دے دیتا آکھیا ہن اینو چک کے بھی کھڑان دی اجازت یہ بھی امتحان ہے اوتھے چھڑیا جتھے اج زمزم دا کنواں ہے اوتھے چھڑ کے تو واپس تر پے پیچھے مڑ کے بھی ویکھیا نہیں بیوی نے سمجھیا کوئی چیز ڈگ پئی ہے وہ لین گئے نے کہ جدو ویکھیا نا اگر ٹرے ہی جاندے نے ٹرے ہی جاندے نے ٹرے ہی جاندے نے پے اماں جی نے مگروں دوڑ کے جا کے پلہ پھڑ لیا آندیاں نے اللہ دے نبی جی ہو سکتا ہے بیوی ہون دے ناتے نال انسان ہون دے ناتے نال میرے کو کمی کو پیچی ہو گئی ہوئے کو غلطی ہو گئی ہوئے کو نافرمانی ہو گئی ہوئے لیکن جڑا پتر تساں اللہ کولوں بڈھے ویلے منگ منگ کے لے آئے ایدہ کی قصور ہے اینو بھی چھڑ کے ٹوٹ لیو تے نال آکھیا اللہ دے نبی جی اے اپنی مرضی نہ چھڑ کے چلے ہو کہ اللہ دی مرضی نہ پتر نو چوک کے کھڑانا بھی نصیب آکھیا حاجرہ جیڑا پتر رب کو لو رو رو کے منگ منگ کے لیا ہوئے کیڑے پیو دا دل نہیں کرتا کہ میں انہوں چک کے کھڑاواں ایدے نہ لاڈ کراں پیار کراں انہوں چمہ سینے لاواں اے میری مرضی نہیں اللہ دا حکم ہے میں گل کہی یہ ایمان والے دا کام میں اللہ دی ہر رضا تے راضی رہنا جدو اللہ دے نبی نے آکھیا اے حاجرہ کی دا دل نہیں کرتا پر یہ کام میں اپنی مرضی نہیں پیا کرتا عرشاں والے دا حکم اے تے جدو نبی نے یہ گل کہی نا اماں جی نے پلہ چھڑ دیتا تے کی آکھیا اذ لا یزین اللہ ابدا
اللہ دا حکم ہے تے پھر تسی جاندے ہو تے جاؤ، پھر تسی جاندے ہو تے جاؤ۔ میرا یقین ہے وے جے اللہ دا حکم ہے تے اللہ سانو کدی کلیا نہیں چھڑے گا۔ چھڑ کے آ گئے تے جدو اسماعیل نٹھن پجن لگا اللہ دا حکم آ گیا۔ یہ جڑی عمر ہوندی ہے نا نٹھن پجن والی، اے اولاداں والیاں نو پتہ ہے، اے اولاد دیاں اے چھوٹیاں چھوٹیاں آداماں، کتے لاڈ کتے پیار کتے ہسنا کتے رسنا کتے کسے گل دی جد کر کے منوانا، اے ماپیاں نو بڑیاں پیاریاں لگدیاں تے ماپیاں نو اے بھول دیاں۔ اولاد جوان بھی ہو جائے، اولاد وڈیری بھی ہو جائے تے ماپے زندہ ہون نا تے ماں کدی کہی دیندی وے پترا جدو تو نکاح جیا سے ادو بھی انجی کردا سے، اج وڈیا ہو کے بھی تیری آدامہ ہوئی نے۔ فاروق آبادیہ پر مرضی میرے رب دی، او جوان ہون دیوے یا نہ ہون دیوے، او چاہے تے اجے پودا زمین جو پنگرے ہے باہر نکلے ہے تے او تھئی انہوں مرجا دے وے، اگر او چاہے تے او دا تھوڑا جیا قد ودے ہے اور جے انہوں پھول بھی نہیں لگے پھل بھی نہیں لگا، اللہ چاہے تے او دو نو ختم کر دے وے۔ اگے وقت آوے جدو انہوں پھل لگنا شروع ہو جائے، اللہ چاہے تے او دو ختم کر دے وے، اللہ چاہے تے انہوں لمحیاں عمرہ دے دے۔ اے دی بھی عمر ہے، اے جڑا درخت ہے اے دی بھی عمر ہے، جڑی فصل ہے اے دی بھی عمر ہے۔ ایسے وڈیرے بیٹھے نے کئی آکھن گے او پترا او پتریا اے درخت میرے دادے دا لایا ہی، اے اپنے پوترے نو کہن دیا او میرے پوتریا اے درخت جی دے تھلے بیٹھے آنا اج میں تیرا دادا تینوں دسنا پیا، یہ درخت میرے دادے نے لایا سی۔ تے یارو انی لمبی عمر دین والا کون ہے؟ تے جے انی لمبی عمر نہ دے وے تے پھر بھی اللہ، تے اللہ ازماندہ اپنے آنو۔ ایتھے دوست ڈوگر برادران میرے کول پہنچے، میرے بیٹے جیڑا اللہ دا مہمان سی، جیڑا اللہ دا پرونا سی، اللہ دی امانت سی، سارے بولو کدی امانت سی؟ تے میرے نبی نے فرمایا جیڑا مومن ہووے او امانت وچ خیانت کرتا نہیں، او امانت والے نو او دی امانت اوے ہی لٹاندا ہے۔ اللہ تو گواہ ہو جا، لوکاں دے ایمان کمزور ہون گے پر یزدانی ممبر پہ بیٹھ کے کہیے اللہ کی تیری ہر رضا تے راضی، اللہ کی تیری ہر رضا تے، اللہ کو منن والا بولے دوسرا نہ بولے، اللہ کی تیری ہر رضا تے راضی۔ عرشہ والیا تو چاہے تے دودھ پیندے نو بلا لے، اللہ تو چاہے تے جوانیاں تے قدم رکھ دے نو بلا لے۔ اللہ دی قسم دے میں تے جدو اپنے پتر دے بارے آخر پتر ہوندا ہے تے مینوں یہ گل کہن دے، پھر پتر تے ٹوٹ جاندے، دعا ایک کر او جوان اولاد بڈھے ماپیاں دیاں جنازے
انہاں دیاں لاشاں چک کے قبرستان کھڑدے نے. اللہ کسے بڈھے باپ نو جوان پتر دی میت چکن دا اللہ دن نہ بخائی. اللہ انہوں اس ازمائش وچ نہ پائی. مینوں گل یاد آ گئی یہ ازمائشاں اللہ اپنے دیا لیندا ہے. یہ ہوئی گل جدوں میرے قائد یزدانی شہید رحمت اللہ علیہ دا پتر 5 فروری 1985 نو زہر دے کے شہید کر دیتا گیا. 3 دن بعد جمعہ سی چونک نیائی گجرا والے لوگاں آکھیا یزدانی نہیں ہونا. اینا بڑا صدمہ پتر گیا ہے. پر اللہ دی قسم ہے میں او جمعہ 3 دن بعد جڑا سی انہاں دے قدماں وچ بیٹھ کے پڑھیا. اوتھے آخر پتر دا صدمہ چھوٹا نہیں ہوندا. اور پتراں دی جدائی بھولن والی چیز اے مینوں پتہ ہے یا میرے رب نو پتہ ہے کہ میں کیویں بولنا پیا. میرے دل وچ کوئی گل نہیں. اللہ تیری کبریائی دی قسم اللہ میں آج تک جنیاں ازمائشاں جن امتحان اللہ آئے نے انہاں تے ثابت قدم ریا تیری رحمت نالا. پر اللہ ثابت کیوں ریا کہ رب دے بدلے راضی ہو جائے. اللہ آخرت بہتر کر دے. اے منوں پتہ ہے کیڑا دل لے کے بیٹھا تے کیڑے صدمے وچ بیٹھا. او فاروق آبادیا تیرے فاروق آباد وچ بھی آکھن والے آکھیا صدمہ بڑا نہیں ہونا. پر میں ایک گل کہی او ٹھیک ہے صدمہ ہے وے. بولو صدمہ. ذرا ایمان تہاڈا میں پکا کراں مضبوط کراں. صدمہ ہے وے تے جنی دیر صاف باقی نہیں انی دیر صدمہ رہنا. اور پتہ نہیں انہیں دن وچ کنی واری انہیں یاد ہونا ہے تے پیو نے پھر رونا ہے, ماں نے پھر رونا ہے, بہناں نے پھر رونا ہے. جیڑی چار پائی تے سوندا سی جد انہوں خالی ویکھنا تے پھر تیرا پترا والے ہو. ذرا کل میری تا جواب دیا سی جیڑے کپڑے پاندا سی جدو وہ کپڑے ویکھنے نے پھر بھی رونا. جیڑی جُتی پا کے جاندا سی جد وہ بھی ویکھنی ہے پھر بھی رونا. جدو کوئی خوشی ہونی انہوں پھر بھی یاد کر کے کیا خوشی ہونی. ادھر خوشی ہونی ہے ادھر یہ یاد ہونا ہے ادو پھر رونا ہے. جدو کسی دوسرے دھی پتر دا منگنی کر دیئے شادی کر دیئے انہیں پھر یاد ہونا ہے تے پھر بھی رونا ہے. اور حدیث دیئے تھے گل کرا جتنی وری یاد آئے گا نا اللہ تینوں اونا زیادہ صبر دینا جائے گا تیرے درجے بلند کرتا جائے گا. یہ گل جڑی سمجھانی ہے نا میرے قائد حبیب الرحمن نے گل کہی دنیا اندر تنگی دیوے ایمان والا
دنیا اندر تنگی دیوے خاص پیارے یاراں دنیا اندر تنگی دیوے اگلا جملہ تسا کہنا ہے دنیا اندر تنگی دیوے خاص پیارے یاراں کافر ظالم فاسق فاجر لٹ دے موج بہاراں یہ بات میں بولاں گا کہ میں اینو بار بار ٹھیک کراں گا میں آپ اگے صدمے وچ تکلیف وچ اینو سیٹ کر یاد کراں دنیا اندر تنگی دیوے خاص پیارے یاراں کافر ظالم فاسق فاجر لٹ دے موج بہاراں اے نبیاں دی گلوں لگیا حضرت آدم کڈ بہشتوں 40 سال رلایا دیکھو حضرت نوح نبی نے کنا ہی دکھ اٹھایا ایتھے ایک گل کر لگا دل تے بنی ذرا دل تے لائیں پتر نافرمان بھی ہوئے تے نبی کی آندا ہے یا بنی ارکب معنا او میرے پترا میری کشتی وچ آ جا میری کشتی وچ آ جا او آندا نہیں میں جھوٹی پہاڑ تے چڑھ جاواں گا میں پانیاں تو بچ جاواں گا تے باپ اولاد نافرمان بھی ہوئے تے ماپیاں دی محبت پھر بھی جوش مار دیئے آکھیا پترا لا عاصم اليوم من امر اللہ پہلی گل امر کدا چلدا ہے حکم کدا چلدا ہے رضا کدی چلدی ہے اللہ دی اے پترا لا عاصم اليوم من امر اللہ الا من رحم وحال بینہما الموج فکان من المغرقین میری کشتی سے بہ جاؤ پترا آ جا وہ آندا میں پہاڑ تے چڑھ جاواں گا اللہ دے نبی آندے نے او پترا پہاڑاں نے اج نہیں بچانا بچنا ہوے جنوں اللہ بچائے گا اینی اج گلاں ہو رہیاں نے پتر نافرمان ہے او انکار کردا ہے باپ بار بار اپنے ول بلاندا ہے وحال بینہما الموج اجے پتر تے باپ دے درمیان وچ گلاں ہو رہیاں نے ادھروں چھل آئی پتر گوتے کھان لگ پیا تے نبی کولو رہیا نہ گیا آکھیا اللہ ان ابنی من اہلی اللہ اے میرا پتری اللہ میرا اے پتری اللہ اینو بچا لے آواز آندی ہے میرے نور خبردار اے تیرا پتر نہیں کیونکہ اینے تیری گل منی نہیں تیرے آتھے لگیا پھر ایتھے کو سمجھ ہور بھی آئی کہ سمجھ بچ لیا میں دے او پتر ہوئیے جیڑا فرما نوجوانہ لکھ دل دے دماغ چے ریکارڈ کر پتر ہوئیے جیڑا فرما بردار اونج زہری دے ہے یہ پتر
پر فرما بردار جیڑا ہووے اصل پتر ہووے۔ اللہ اکبر۔ ویکھو حضرت نوح نبی نے کنا ہی دکھ اٹھایا، نبی دی گل تے چیر دتا زکریا تائی سر اتے رکھ آری، ایوب دے تن پائی بیماری کیڑ مصیبت پاری۔ میں اگے کیا ہے انہیں آکھیا اللہ کھو حمال، میں پھر وینا تینوں کنا یاد کرتا ہے۔ تے جدوں ادھروں نوکر آیا اللہ دے نبی جی انج چھت ڈگا تے تواڈے سارے پتر اللہ نو پیارے ہو گئے۔ ادھروں اجے اے سنیا دیندا پیا، دوجا آیا اللہ دے نبی جی تواڈے سارے جانور ہلاک ہو گئے۔ ایک گل سنی، ادھروں ایک آیا اللہ دے نبی جی تواڈے سارے نوکر مر گئے۔ تے میں تفسیر دی کتاب چ پڑھیا اے وڈیرے بزرگاں نو پتہ ہے کہ جیڑا تہ بند بنی رہے نا چادر وہ دیاں گنڈا گھٹ کے ماری دیاں نے انہوں بنن واسطے۔ جدو نبی نے اینی گل سنی کہ پتر بھی سارے ہی فوت ہو گئے، جانور بھی سارے ہلاک ہو گئے، نوکر بھی سارے مر گئے، مفسرین نے لکھیا حضرت ایوب علیہ السلام نے جلدی نال اپنی چادر کھولی تو دیاں گنڈا گھٹ کے مارا، وہ دیاں گنڈا گھٹ کے مار لینا۔ کی سوچ کے کہ میں آکھیا اللہ کی طرف ازمائش آ گئی تے ایوب کمر کس لے ان مضبوط ہو جا اس ازمائش کو گزرن واسطے۔ تے کنے سال رہی پھر 18 سال یہ سب کچھ سنیا کہ پتر بھی رب نو پیارے ہو گئے نے تے مال بھی سارا مر گیا، نوکر بھی سارے مر گئے نے۔ تے نبی نے گل کی کہی اللہ سونے گواہ ہو جا، اللہ جیڑا وقت پتراں وچ خرچ کردا سا اللہ اپنی بیویاں وچ اپنے نوکراں وچ اپنے جانوراں وچ خرچ کردا سا، عرشاں والیا اج دے بعد او وقت بھی تیرے ذکر وچ خرچ کراں گا۔ اج دے بعد او بھی وقت تیری عبادت وچ گزارا۔ شیطان نے آکھیا میں کچھ سوچیا سی بن کچھ کیا ہے، انہیں آ کے جسم تے پھوک ماری، نبی دے جسم تے آپ لے چھالے بن گئے۔ ایتھے بھی میرا عقیدہ میرا مسلک نوٹ کر، کئی آندے نے نبی دے جسم تے کیڑے پہ گئے، نہیں منبر تے بیٹھ کے کہنا لوکاں دے شکوک و شبہات دور کرنے واسطے کہنا میرا مسلک ہے نبی دے جسم نو کیڑا کھاندا نہیں، مٹی کھاندی نہیں۔ ساڈے اوتے ایویں لوکی الزام لاندے نے کہ بھابی آندے نے نبی مر کے مٹی نہ مل گئی، او لعنت ہوندے تے جدا اے عقیدہ ہے تے جڑا جھوٹ بولے کسے تے وہ جھوٹے تے رب دی آپا ہی اللہ تینوں سمجھ عطا کرے۔ ہاں بیماری کبھی کہ جسم ہڈیاں دا ٹانچہ بن گیا، جسم تو ماس لے گیا تے
جدوں یہ میچ آئی نا بیماری ودی گئی تے لوگوں یہ اج دی گل نہیں، یہ شروع تو لگی آؤں۔ اس وقت بھی دو بندے آکھیا کہ لگدا ہے اے اتوں کچھ ہو رے وچوں کچھ استغفر اللہ معاذ اللہ۔ تے ساڈے تے بھی کوئی ازمائش آئے نا، امتحان آئے، بیماری آئے، تے اپنے آپ نو اخواندا مسلمان ہے لیکن آندا ہے کیتی نو پھڑے۔ میں گل غلط کر رہا یا صحیح کر رہا؟ نہ ہنسو اہل ساحل، اہل طوفان پر کبھی ایسا بھی ہوتا ہے کنارے ڈوب جاتے ہیں۔ کدی انج ہوندا ہے جڑے ڈوبدے ہوندے نے او تر جاندے نے، کناریاں تے کھلوتے ڈوب جاندے نے۔ اے مرضی کیدی؟ اللہ دی۔ ویکھو چیر دتا زکریا تائیں سر اتے رکھیاری، ایوب دے تن پائی بیماری کیر مصیبت پاری۔ تے آدھے کی نے یوسف دے غم یعقوب نبی نو فروخ ودیا۔ اے تے پھر قائد یاد آیا 1986 وچ فیصل آباد 27 رات نو تقریر کردیاں ایک گل کیتی جدو حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ اس بی بی نہ سفر کردیاں پوچھیا بی بی کتی پتر بھی ہے نہیں؟ تے مائی آندی ہے المال والبنون، المال والبنون زینت الحیات الدنیا۔ فاروق ودیا اللہ دی قسم میرا کاج بار بار پڑھ دے المال والبنون، پڑھو ہاں المال والبنون، المال والبنون، اپنا پتر یاد آ جانا المال والبنون۔ وے میرے ابیرا اللہ نے مال بھی دیتا تے اللہ نے پتر بھی، اے پتر دنیا دی زینت نے۔ دعا کر اللہ کسے نو دے کے او دے کولو نہ کھوے۔ خوری آ خوری اللہ کسے